اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ مختصر حاضری دے نال نال صرف دو دوہڑے تے میں تابعدار جی اک دوہڑا پڑھدا پیاں اپنے استاد دے محترم مہر ریاض سیال دی یاد دے وچ۔ کمی رہندی اے تیری بہوں ساری۔ کمی رہندی اے تیری بہوں ساری، توں ایں راٹھ دی لوڑ دا گھاٹا اے۔ سنج ہو گئی رونق بیلیاں دی، تیرے ہان تے جوڑ دا گھاٹا اے۔ اور عمار ایہہ گھاٹا کل تائیں نہوں، زندگی نوں توڑ دا گھاٹا اے۔ توں ایں بشر دا یکدم پھٹ ونجنا، کٹھا یار کروڑ دا۔ سلامت رہو جی۔ عمار بنوتی سانگیاں توں کدی سنگت دے ٹھاٹھ نہیں بندے۔ نویں رجے ہوئے میرا دعویٰ اے، مجبور دی ہاٹھ۔ میرے نال بولنا ای نہیں یار۔ عمار بنوتی سانگیاں توں کدی سنگت دے ٹھاٹھ نہیں بندے۔ نویں رجے ہوئے میرا دعویٰ اے، مجبور دی ہاٹھ نہیں بندے۔ اور لت دھر کے کئی مظلوم دے سر تے میرا چن قد کاٹھ نہیں بندے۔ او جیہڑے ذہن دے گھٹیا لوک ہوندے نیں، ڈیرے گھت کے راٹھ۔ سلامت رہو جی۔ حتمی سلامت رہو جی۔ دوہڑا پڑھدا پیاں جی۔ جیہڑے نال رلائے میں اج توڑی، عمار منافق نکلے۔ ہر غلطی تے چا معاف کیتا، ہر وار منافق نکلے۔ کچھ وانگ ترٹ گئے بالآخر میرے پیار منافق نکلے۔ او کجھ دکھ ہن یار۔